اوکھا چپ توں ویݨے دا بھلا دس زور کی ہوندا ہے۔ سلیم بھائی، توجہ کرنی ہے۔ تماشا ڈک چھڑیوے تاں تماشا ہور کی ہوندا ہے۔ چوکھا چپ توں ہیݨے دا بھلا دس زور کی ہوندا ہے۔ مہر الطاف، چوکھا چپ توں ہیݨے دا بھلا دس زور کی ہوندا ہے۔ ہک پاسے پئے لہو پیندن، دوئے پاسے ہلا شیری۔ کے جانے کوئی سدھ نیتا اے، زر دا کھور کی ہوندا ہے۔ میں پیغام دیونا ہے۔ کے جانے کوئی سدھ نیتا اے، زر دا کھور کی ہوندا ہے۔ یار وسوں دی حیاتی کل جو کانواں نال گزری اے۔ وسوں دی حیاتی کل کاں ویکھنے کیہڑے نے، جیہڑے مطلب صدیاں توں ساتھی حکمرانی کر رہے نے۔ وسوں دی حیاتی کل جو کانواں نال گزری اے، ساڈا مڑ خدا جانے مٹک تے مور کی ہوندا ہے۔ ساڈا مڑ خدا جانے، سکندر بھائی، ساڈا مڑ خدا جانے مٹک تے مور کی ہوندا ہے۔ اور توجہ کرنی ہے، کناں دا جو ڈورا ہے، توں کی جانے او سائیں میرا۔ ہمیشہ دل دی نگری اچ ہمیشہ شور کی ہوندا ہے۔ ہمیشہ دل دی نگری اچ ہمیشہ شور کی ہوندا ہے۔ عجب ویلا اے زمانے تے پئی واہی نوں واڑ کھمدی ہے۔ بھلا دس سادھ کی ہوندا ہے، بھلا دس چور کی ہوندا ہے۔ عجب ویلا اے زمانے تے پئی واہی نوں واڑ کھمدی ہے۔ اک پیو اگر اپنی دھی نوں اپنی ماں نال گھلدا ہے تے اس توں وڈا اوہنوں ہور پہرے دار کون گھلے؟ عجب ویلا اے زمانے تے پئی واہی نوں واڑ کھمدی ہے۔ بھلا دس سادھ کی ہوندا ہے، بھلا دس چور کی ہوندا ہے۔ بہوں سانگے پھرولے ہن، کدائیں احساس نہیں لدھا۔ بھلا انسان کی ہوندا ہے تے مڑ کوئی ڈھور کی ہوندا ہے؟ بھلا انسان کی ہوندا ہے تے مڑ کوئی ڈھور کی ہوندا ہے؟ بچیا کوئی سلامت نہیں کدی دنداں دے پیٹھے چوں۔ انجم لیکھا ضروری نہیں زری تے بھور کی ہوندا ہے۔ بچیا کوئی سلامت نہیں کدی دنداں دے پیٹھے چوں۔ بچیا کوئی سلامت نہیں۔ آہدن نا چکی دا پیٹھا بچ جاندا ہے، دنداں دا پیٹھا نہیں بچدا۔ بچیا کوئی سلامت نہیں کدی دنداں دے پیٹھے چوں۔ انجم لیکھا ضروری نہیں زری تے بھور کی ہوندا ہے۔ اک ہور دوستاں دے پنجابی شاعر۔ گزرے ویلے توں کون پچھدا ہے، گزردے ویلے توں کون پچھدا ہے؟ گزرے ویلے توں کون پچھدا ہے، گزردے ویلے توں کون پچھدا ہے؟ اتوں ننگیاں دا پوہ نبھاون، ٹھردے ویلے توں کون پچھدا ہے؟ گزرے ویلے توں کون پچھدا ہے، گزردے ویلے توں کون پچھدا ہے؟ اتوں ننگیاں دا پوہ نبھاون، اے ٹھردے ویلے توں کون پچھدا ہے؟ شعر تے توجہ کرسو کہ اے او صدی ہے جو پھردے سردے وی ہکے دوئے دے خیر خواہ ہن۔ اے او صدی ہے جو پھردے سردے وی ہکے دوئے دے خیر خواہ ہن۔ بھکھے مردے توں کون پچھدا ہے تے پھردے ویلے توں کون پچھدا ہے؟ سمیت بالاں دے خودکشی نوں جیں سینے لایا خدا ہی جانے۔ پانی بڈدے توں کون پچھدا ہے تے تردے ویلے توں کون پچھدا ہے؟ اور اک، ہائے ہائے ہائے۔ اج او عباس بھائی آہدا پئے میں نویں شعر سناونے کہ کون مکیسی جھگڑے جھیڑے دھرتی تے دستاراں دے۔ میں خوشامد دی گل نہیں کردا، میں استاد لطیف صاحب ہوراں دی وجہ توں میں شعراں تے محنت کردا ہاں، کیونکہ انہیں ہلا شیری اتنی دیندے کہ بندے دا دل آہدا ہے کہ مڑ محنت کیتی جاوے۔ کہ کون مکیسی جھگڑے جھیڑے دھرتی تے دستاراں دے، اپنا راج بنیندیاں وگڑے کتنے سر تلواراں دے۔ مہربانی، مہربانی۔ بس میری گل سمجھنی ہے کہ میں آکھنا کی چاہنا کہ کون مکیسی جھگڑے جھیڑے دھرتی تے دستاراں دے، اپنا راج بنیندیاں وگڑے کتنے سر تلواراں دے۔ یار شعر تے توجہ کرسو کہ پھاہیاں لا کے دانے سٹے ویر دیاں اے چالاں ویکھو۔ پھاہیاں سٹ کے دانے سٹے، ویر دیاں اے چالاں ویکھو۔ پانی رکھیا، دانے سٹے، مکو بچ گئے ڈاراں دے۔ پانی رکھیا، دانے سٹے، مکو بچ گئے ڈاراں دے۔ اور جنت اپنے پیریں دے کے سب جگراتے جھولی پائے۔ جنت اپنے پیریں دے کے سب جگراتے جھولی پائے۔ ورلے ورلے واڑاں لئی، باقی پھل مٹیاراں دے۔ اور ساری زندگی نتھلی کوکے سندے رہے پر ویکھے نہیں۔ ساری زندگی نتھلی کوکے سندے رہے پر ویکھے نہیں۔ انجم نک نوں سیتیاں مڑدے، کتھے موڑ مواراں دے۔ اور ہک ہور غزل دے دو شعر، اس توں بعد چس تاں بندے نوں نہیں آندی، ویکھ کے شعر سناون لگیاں کہ ماں دھرتی دی رہتل دے جداں ورقے پھرولے گئے۔ ماں دھرتی دی رہتل دے جداں ورقے پھرولے گئے، ترقی دے ولاویں وچ کدائیں کندھاں دے اولے گئے۔ یار کدے ڈھاکاں، کدے اینوں، کدے کھوہاں دے پانی گئے۔ سلیم عارف۔ کدے ڈھاکاں، کدے اینوں، کدے کھوہاں دے پانی گئے، کدے گئے راج گھڑیاں دے، کدے گاون تے سولے گئے۔ یار خدا جانے بھراواں دا اکٹھ چلھیاں تے نہیں دسدا۔ خدا جانے بھراواں دا اکٹھ چلھیاں تے نہیں دسدا۔ کدے پیڑھی، کدے پیڑھے، کدے منجیاں کھٹولے گئے۔ کدے پیڑھی، کدے پیڑھے، کدے منجیاں کھٹولے گئے۔ اور توجہ کرسو کہ کدے نیلا تے چاکھڑ گئی، کدے سگل مدھانی دا۔ کدے نیلا تے چاکھڑ گئی، کدے سگل مدھانی دا، کدے دوہنی، کدے دوہنے، کدے ددھاں دے جھولے گئے۔ یار کدے جوگاں دے گاہ گانے ترینگل تے کرائیاں گئے، کدے گئیاں ونگاراں تے کدے سنگتاں دے ٹولے گئے۔ اور شعر تے توجہ کہ ہل پھالا تے کڑ جنگی، کدے کلی مٹھیا اے۔ عباس بھائی، مہربانی، مہربانی حضور۔ ہل پھالا تے کڑ جنگی، مہربانی جناب۔ ہل پھالا تے کڑ جنگی، کدے کلی مٹھیا اے، کدے جوتر تے پھٹ گئی اے، کدے لسیاں دے ڈولے گئے۔ یار کدے دودھا، کدے پنجری، کدے وینی دا پھدون اے، کدے گئی گول تے کوڈی، کدے چوتے تے چولے گئے۔ کدے جنجاں تے گھوڑے گئے، کدے رنگلے کچاوے گئے، کدے سانگاں تے کلے گئے، کدے گلاں تے ٹھولے گئے۔ مہربانی۔ ہن میں تہانوں بغیر عینک توں سنائنا جو مینوں وی چس آوے، تھوڑی جہی وچ چیزاں نویاں ہو جاون نا، ساریاں چیزاں مڑ یاد نہیں نا کر سکیندیاں۔ اچھا۔ میں ضرور جناب، میں سنائیساں جی، اس توں بعد تاں گل مک جاندی ہے۔ کوئی نہیں، خیر ہے۔ او وچ ہی پڑ دے بیٹھا ہے کہ میں چلو ہک ہور چیز، چوہدری ریاض صاحب وی بیٹھے نے کہ تھار سنی تے پیر سڑدے نے، میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ تھار سنی تے پیر سڑدے نے، تے میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ وچ بہاراں دے پتے جھڑدے نے، میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ زرد سپاں دی اکھ ڈراویں توں ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ زرد سپاں دی اکھ ڈراویں توں ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ سر دے بوٹے تے کاں پھپھڑدے نے، میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ سر دے بوٹے تے کاں پھپھڑدے نے، اے میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ توجہ کرنی ہے یار، کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ یار کوئی تاں ہوندا۔ ہر کسے نوں اپنا اپنا مطلب پیا ہویا ہے۔ کوئی اپنیاں سیٹاں بچا رہیا ہے، کوئی اپنی MNA شپ گزار رہیا ہے۔ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں، کوئی تاں ہوندا جو پچھلی راتیں۔ او آکھیا ہئی، نصیر خان بلوچ آکھیا ہئی کہ کتنیاں چنیاں روڑھ کے تیرے واسیاں، تینوں بدھی پگ دریا دیاں پانیاں۔ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ ہمیشہ سینے تے غم اسردے نیں، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ ہمیشہ سینے تے غم اسردے نیں، اے میری دھرتی دے ہیٹھ کی اے؟ خواب لگدے نیں چار موسم تے پنجاں نئیاں دا مٹھا پانی۔ خواب لگدے نیں چار موسم تے پنجاں نئیاں دا مٹھا پانی۔ واسی سدھراں دے ہوکے بھردے نیں، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ اور ہک دو دوہڑے اس توں۔ چلو مڑ ہک واری جاگن دا ثبوت دیو کھاں، تاڑی مارو، پتہ لگے بھئی سارے جاگدے پئے۔ ہک بڑی پرانی غزل ہے، بھائی عباس کلیار صاحب ہوراں دا حکم ہے کہ جداں دھرتی دے لائی وکدن، جداں گل پال وکدے ہن، اوداں ہوندا کی ہے؟ جداں دھرتی دے لائی وکدن، جداں گل پال وکدے ہن، اوداں کوڈی دے مل بدلے ہزاراں لال وکدے ہن۔ اوداں کوڈی دے مل بدلے ہزاراں لال وکدے ہن۔ حقیقت ڈھونڈ سوکھی ہے، پہلا مجرم شکاری نہیں، پچھے پکھواں دے بھا لگدے نیں، پہلے تاں جال وکدے ہن۔ پچھے پکھواں دے بھا لگدے نیں۔ حقیقت ڈھونڈ سوکھی ہے، چوہدری ریاض صاحب، حقیقت ڈھونڈ سوکھی ہے۔ پہلا مجرم شکاری نہیں، پچھے پکھواں دے بھا لگدے نیں، پہلے تاں جال وکدے ہن۔ یار حسن دا مان چنگا نہیں، توں ڈریا کر خدا کولوں۔ پیغمبر وی سنیندا ہے جو وٹیاں نال وکدے ہن۔ حسن دا مان چنگا نہیں، حسن دا مان چنگا نہیں، حسن دا مان چنگا نہیں، توں ڈریا کر خدا کولوں۔ پیغمبر وی سنیندا ہے جو وٹیاں نال وکدے ہن۔ توجہ کرنی ہے کہ رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ اتھے بندیاں دے سر وکنے، اجاں تاں وال وکدے ہن۔ کہ رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ اتھے بندیاں دے سر وکنن، اجاں تاں وال وکدے ہن۔ یار اے ہڈیاں دا تھکیڑا تے ضعیفی کون پچھدا اے؟ جوانی اچ وی عمراں دے کئی ورلے سال وکدے ہن۔ جوانی اچ وی عمراں دے کئی ورلے سال وکدے ہن، کئی ورلے سال وکدے ہن۔ انجم ویلے دا حاکم ہے، کوئی جبدے کر سبب پیدا۔ میری جاگیر وک گئی ہے، میرے پئے بال وکدے ہن۔ اچھا۔ جداں بندیاں دے تھک کھٹ کے ضمیراں بول پونا ہے، اوداں دعوی تلیاں تے لکیراں بول پونا ہے۔ اوداں دعوی تلیاں تے لکیراں بول پونا ہے۔ انجے منصف زمانے تے جے پتھر دی بھریندے رہے، کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے۔ کسے دے قید خانے تے زنجیراں بول پونا ہے۔ تھدی تاں کجا رہ گئی، جداں رکھی وی نہیں لبھنی۔ تھدی تاں کجا رہ گئی، جویں ہن نہیں لبھدی پئی۔ تھدی تاں کجا رہ گئی، جداں رکھی وی نہیں لبھنی۔ اوداں روٹی دے مسئلے تے فقیراں بول پونا ہے۔ یار خدائی قدرت نہیں لکدا، بھاویں جتنا لکیندا رہے۔ کدی قاتل تیرے منہ تے وی تیراں بول پونا ہے۔ اللہ دتا اعظم بھائی، کدی قاتل تیرے منہ تے وی تیراں بول پونا ہے۔ یار سدا بندے دھیاں بنھ کے جے ڈولی اچ چڑھیندے رہے، سدا بندے دھیاں بنھ کے جے ڈولی اچ چڑھیندے رہے، رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا ہے۔ رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا ہے۔ رواجاں تے سماجاں دے اسیراں بول پونا ہے۔ توجہ کرنی ہے استاد لطیف صاحب، کہ جمع بندیاں تے بھیناں نوں بھاویں موئیاں لکھا چھڈے۔ جمع بندیاں تے بھیناں نوں، جمع بندیاں تے بھیناں نوں بھاویں موئیاں لکھا چھڈیے، جداں ونڈ ہوئی بھراواں دی جاگیراں بول پونا ہے۔ یار، پچھیا ہک دینہہ حال نماشاں۔ جمع بندیاں تے بہناں نوں، جمع بندیاں تے بہناں نوں، مہربانی بھائی جان، ڈاکٹر صاحب۔ جمع بندیاں تے بہناں نوں، جمع بندیاں تے بہناں نوں، ہر دوجے گھر وچ مسئلہ ہے۔ جمع بندیاں تے بہناں نوں۔ اگے او عمران گوندل صاحب آہدے پئے ہن نا کہ میں ڈردی حق نہیں منگدی، جو مینوں مڑ ویر ہی مار چھڈنا ہے۔ اور انجے ہو رہیا ہے ساڈے معاشرے چ کہ جمع بندیاں تے بہناں نوں، جمع بندیاں تے بہناں نوں بھاویں موئیاں لکھا چھڈیا ای۔ جداں ونڈ ہوئی بھراواں دی، جگیراں بول پونا ہے۔ انجم چانن دی نیں رکھ کے ڈیوے بال بیٹھا ایں، توں ویکھیں پوند خواباں توں تعبیراں بول پونا ہے۔ ڈاکٹر صاحب، کہ پچھیا ہک دینہہ حال نماشاں، لا کے سینے نال نماشاں۔ پچھیا ہک دینہہ حال نماشاں، لا کے سینے نال نماشاں۔ دو گھڑیاں دا آکھ کے مینوں رہیاں کتنے سال نماشاں۔ دو گھڑیاں دا آکھ، یار چنگے بیری نوں بیر لگے، ویہڑے وٹیاں دے ڈھیر لگے۔ او خدا جانے کیہڑی گلوں میں اس دھرتی دا باغی ہاں، انہاں گلاں توں ہاں۔ خدا جانے کیہڑی گلوں میں اس دھرتی دا باغی ہاں، میرے پیراں دے وچ مارو بنا کے نیل مٹی دے۔ اور ایک ہور غزل دے شعر، اپنا سکندر بھائی، کہ ویلے وانگ ترامے تایا ہویا ہے، لگدا ہے سورج سر تے چایا ہویا ہے۔ ویلے وانگ ترامے تایا ہویا ہے، لگدا ہے سورج سر تے چایا ہویا ہے۔ جھاڑاں کولوں ایویں واڈھا باہندا نہیں، مینوں بکھاں سکنے پایا ہویا ہے۔ جھاڑاں کولوں ایویں واڈھا باہندا نہیں، جھاڑاں کولوں ایویں واڈھا باہندا نہیں، مینوں بکھاں سکنے پایا ہویا ہے۔ اور شعر تے توجہ کرنی ہے کہ کوئی تاں آؤسی رکھ کے آس کھلوتا ہاں، وسدے گھر دا در کھڑکایا ہویا ہے۔ کوئی تاں آؤسی رکھ کے آس کھلوتا ہاں، وسدے گھر دا در کھڑکایا ہویا ہے۔ تے میری ویلے دے حاکماں نال گل ہے کہ اللہ آلوں نہ بولے تے چنگا ای، اونج تاں روگی منہ تائیں آیا ہویا ہے۔ اونج تاں روگی منہ تائیں آیا ہویا ہے کہ عشق پتھر چٹا چھڑیندا ہے۔ عشق بالاں دی کھیڈ کائی نہیں، جے چاہوے مجنوں بنا چھڑیندا ہے۔ عشق بالاں دی کھیڈ کائی نہیں۔ سکھ وفاواں دا سیک دیوے تاں پتھ سہرا دے آسان لگدن۔ سکھ وفاواں دا سیک دیوے تاں پتھ سہرا دے آسان لگدن۔ اے ہیراں سسیاں رلا چھڑیندا ہے۔ اے عشق بالاں دی کھیڈ کائی نہیں۔ اور شعر تے توجہ کرسو کہ بت کناہ تاں سڑا وی ڈٹھا ہے تے پیریں میخاں ٹھکا وی ڈٹھیاں نے۔ بت کناہ تاں سڑا وی ڈٹھا ہے تے پیریں میخاں ٹھکا وی ڈٹھیاں نے۔ اتنے ظلم سہا چھڑیندا ہے۔ اے عشق بالاں دی کھیڈ کائی نہیں۔ ولی کوئی ہووے یا عام شخص ہے، کوئی ایہدے ہتھیں جدن وی آیا ہے، بنا کے گھنگرو نچا چھڑیندا ہے۔ اے عشق بالاں دی کھیڈ کائی نہیں۔ اور اک دو دوہڑے، استاد ہوری بیٹھے نے، تے میں معذرت نال اگے افضل بھائی ہوراں the number لیا ہے۔ میں آکھیا جیہڑا نا میں چونکہ میزبان ہاں، تے اک دو دوہڑے۔ اچھا، عامر میرے بیٹے دی فرمائش تے، جیہڑے بخت ہڈھیندے نوں اوہ تن ازمایا ہے، گھر جدن اجاڑ ہو ویندا ہے۔ ہکے پل چمن دے عادیاں دا مڑ ذہن پہاڑ ہو ویندا ہے۔ تے الزام دہریندن وقت دا شاہ، سرعام لتاڑ ہو ویندا ہے۔ او وہیاں انجم پرانیاں پٹ باہندا ہے، بھکھا جدن کراڑ ہو ویندا ہے۔ وہیاں انجم پرانیاں پٹ باہندا ہے، بھکھا جدن کراڑ ہو ویندا ہے۔ جیہڑا دیس دی بن بنیاد گیا ہے، کردار ناسور دا میں ہاں۔ کل پنڈ مزدور دی میں ہاں منہ تے، اج سر مزدور دا میں ہاں۔ میں انجم دا حاکم تھڑک گیا۔ باغی تاں دستور دا میں آں۔ عالم شیر بھائی، میں انجم ڈہاکیوں تھڑک گیاں، باغی تاں دستور دا میں آں۔ لائیں سولی نال اڑا چھوڑو، جانو روح منصور دا میں آں۔ اچھا وٹو صاحب، کہ مجھی کھنن تے کھینس آوے بوٹیاں نوں، میتھے چون مثال ازمائی نے۔ او بئی جنج تے آمک نچدا وتیا، دس کیں کھیڈ سکھائی نے۔ بکھ رج دیاں ہوندیاں دو ذاتاں، یا او کائی ذہن تے آئی نے۔ مینوں سجی چاٹ وکھا کے انجم کھبی منہ تے ٹھیک جمائی نے۔ سچ نال کھلونا۔ تاریخ نوں ڈٹھیاں پک لگدا ہے جو سچ نال کھلوونا کہیں نہیں۔ لیسی ہر کوئی اولے پتھراں دے، کچ نال کھلوونا کہیں نہیں۔ تے ودا کلیاں عشق دی جنگ لڑسیں بچ نال کھلوونا کہیں نہیں۔ او توں انجم رسائی دے گھنگرو بنھ کے نچ نال کھلوونا کہیں نہیں۔ اور ڈٹھا انجم اصول پرستاں نوں، گھاٹے خوشیاں نال جھلیندن۔ بھاویں تن دیاں لیراں وک جاون، سنگتاں دی لاج پلیندن۔ کجھ ہین مثالاں دھویاں تے بہہ اجن وڈیرے دیندن۔ اٹھ بے شک عمروں ڈھل جاون، پورے مڑ وی قدم رکھیندن۔ ہاں، بھائی الطاف دے حکم تے کہ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، متاں سمجھیں پیتی وداں۔ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دار نشانی ہور اے۔ آ جیہڑی جگ سمجھیندا اے او تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ تے اے کہیں دا، الطاف بھائی، اے کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے۔ میرا شوہ دا آسرا ہور بشر اے، مکران دا ہانی ہور اے۔ یار، بھل ویندن راج تے خیش قبیلے، قدرتی ایہدے نال دا دوہڑا ای کہ بھل ویندن راج تے خیش قبیلے، جداں عشق پڑھیندا ہے پٹیاں۔ آ کچیاں تے صدق رکھا دیندا ہے تے کم ہے مگر ٹریندا ہے جٹیاں۔ اس عشق اچ انجم زمانے تے ہن ملخ مصیبتاں کٹیاں۔ کدی سنیا ای سدھراں ملن دیاں، خیری تھل مکران چوں۔ اچھا، کاواں نوں پئے دسیندے چڑیاں دے آلھنے، چڑیاں توں نہیں سنبھیندے چڑیاں دے آلھنے۔ سلیم عارف بھائی، کاواں نوں پئے دسیندے چڑیاں دے آلھنے، چڑیاں توں نہیں سنبھیندے چڑیاں دے آلھنے، چڑیاں توں نہیں سنبھیندے چڑیاں دے آلھنے۔ کہ رکھاں دی پلدی یاری ویلا نہ جمدا شکرے، بھلیا نہ مڑ لٹیندے چڑیاں دے آلھنے۔ کہ پکھواں دی سوچ سائیں، بازاں نوں کھل نہ دیویں، اکھیاں دے وچ رکھیندے چڑیاں دے آلھنے۔ اور ویلے دے ہتھوں ڈھٹھے انجم دی اے کہانی، اے گاہنے سدا رکھیندے چڑیاں دے آلھنے۔ میں ہک دو دوہڑے توں بعد تہاڈی نظم تے مڑ اجازت۔ جی حکم کرو، تہاڈی پہلوں۔ ہیں؟ اچھا، ہکے سیت اچ عمر گزاری نہیں، رتاں نال بھنوالیاں لئیاں۔ ہکے سیت اچ عمر گزاری نہیں، رتاں نال بھنوالیاں لئیاں۔ کجھ سانگے سچ دے سانگے آن تے کجھ مل بھائیوالیاں لئیاں۔ بہاول میاں، کجھ سانگے سچ دے سانگے ہن تے کجھ مل بھائیوالیاں لئیاں۔ اکھیاں دے انجم تار چناں اچ جنہاں کان جھگالیاں لئیاں۔ ایہو ہے ارمان جو انہاں بندیاں بک سنگتاں کالیاں لئیاں۔ اور ہن اسے دے مڑ تیری نذر ہک شعر ہے کہ دے ٹھڈ اچ بلدی سیکن دی، دھپاں چڑھن تاں سر دی چھاں دے۔ سر بھمدا ہے ہاں دیاں ہسڑاں توں، ہے روح ولچاونا ہاں دے۔ سر بھمدا ہے ہاں دیاں ہسڑاں توں، ہے روح ولچاونا ہاں دے تے سن ون جئی پھٹن دی ہو گئی اے۔ توں آ سن اعتراض جہاں دے، میتھوں سر دی انجم سونہہ لے کے پراں دیس نوں آپ نے آندے۔ ہن بھائی جان دی فرمائش تے او نظم کہ میں اس ویلے دا بندہ ہاں، اے ہن ہے تے ساریاں نوں یاد، انج میرے منہ سننی چاہندے نے کہ میں اس ویلے دا بندہ ہاں۔ اچھا، گل شیر، میرا سلام ہی ہو گیا انہاں نوں۔ تے ارسلان اشرف دی فرمائش وی، اگے دو واری فون کیتا سو کہ میں اس ویلے دا بندہ ہاں، او ویلا انج دا ویلا ہا۔ او ویلا جنہاں ویکھیا ہویا ہے، او ویلا کیویں دا ہی کہ جداں کہیں نوں کنڈا لگے آ، ساری وسوں پیڑ جنیندی آئی۔ اس دور دے نکیاں بالاں دا ہک روجھا گڈیاں گڈے ہن، رل مل کے داج جڑیندے ہن، مڑ آہر چا کرنا شادی دا۔ آ پٹاں تے ڈھول وگاونے چا، ہتھ مہندیاں نال سجاونے چا۔ بھائی صدیق سگل صاحب، بھائی جان، پٹاں تے ڈھول وگاونے چا، بڑی مہربانی۔ پٹاں تے ڈھول وگاونے چا، ہتھ مہندیاں نال سجاونے چا، سروں ننگیاں دھپ شپ نہ لگنی، ڈر خوف ذری وی شام دا نائی۔ ماں پچھنا نال دے ویڑے چوں، میرے بالاں نوں کہیں ویکھیا اے؟ بھڑ پونا آٹا گندی نوں، لگی ساہنک چھوڑ کے بھجدی آئی۔ سک مویاں ٹھڈیاں چھاواں توں، نہ ہوندا جگرا ماواں توں۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ یار سوہنے ویکھے دور پڑھائیاں دے۔ اے ہن والی پڑھائی جیہڑی ہے نا، اج اک استاد میرے کول بیٹھا ہی، پی ٹی سی ماسٹر، اس 29 سال نا سروس کر کے اس آکھیا، یار مینوں او انگلش نہ ہی آمدی تے میں ریٹائرمنٹ لے لئی ہے۔ سانوں اپنا ویلا یاد آندا ہے کہ سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ساڈا ٹاہلی ہیٹھ سکول آئی، اساں کڈھ کے بورا بستے چوں، ہک ارلی تھار تے سٹنا چا، ہک قاعدہ ہوندا ہی پہلی دا۔ دوآ بلبل دی تصویر آلا۔ ایہا کجھ پڑھائی ہوندی آ۔ ریاض بھائی، ہک قاعدہ ہوندا ہی پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا، ہک تختی نال سلیٹ آئی، ہک گاچی ہوونی مٹی دی۔ میں اس ویلے دا بندہ ہاں، یار او ویلا، او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اس شعر تے سارے دوستاں توجہ کرنی ہے۔ او قلم دوات دا ویلا ہا، او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ محسن بہہ جا۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے۔ اوقات کتنی اک آئی۔ ہاں، او قلم دوات دا ویلا ہا، او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے، ہک بئے دا بوڑا لا لینا، مڑ دسنا ونج استاداں نوں۔ ڈر کوئی نہ لگنا چغلی دا، ٹھٹھ گال آ گوڑھیاں سنگتاں دی، لڑ چیچی نال پویندا ہا۔ میں اس ویلے دا بندہ۔ مہربانی بھائی عباس۔ او قلم دوات دا ویلا ہا، او ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور آسے، ہک بئے دا بوڑا لا لینا، مڑ دسنا ونج استاداں نوں۔ ڈر کوئی نہ لگنا چغلی دا، ٹھٹھ گال آ گوڑھیاں سنگتاں دی، لڑ چیچی نال پویندا ہا۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ یار میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن، ہاں واقف گیٹی ڈنڈے دا۔ تو بھائی پیا آہدا ہے نا، ٹی ٹی کر کے اوہدی ٹائر نوں کٹیا ہے۔ مختار بلوچ صاحب، میں وی کھیڈیاں، ہاں واقف گیٹی ڈنڈے دا۔ میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن، ہاں واقف گیٹی ڈنڈے دا۔ میں باندر قلعہ جاندا ہاں، میں چھوت چھپتن کھیڈی ہے۔ میں ساریاں کھیڈاں کھیڈیاں، سلیم عارف سپرا صاحب، ٹکے خان، میں ساریاں کھیڈاں کھیڈیاں۔ بھائی صدیق، جاگدا بیٹھا ہے نا؟ میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن، ہاں واقف گیٹی ڈنڈے دا۔ میں باندر قلعہ جاندا ہاں، میں چھوت چھپتن کھیڈی ہے۔ اوداں کوڈی تے پڑ کوڈی آ، اوداں چرچا ہوندا ہی کشتی دا، اوداں چاء ہن وینی پھدن دے، اوداں گبھرو پنجری چیندے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں، یار میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے۔ میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے۔ میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے، ہئی چون سواد سہاگے دا، سواد میں کیوں لایا اے؟ ایہہ اک، سلیم بھائی، علیحدہ، مطلب، چونکہ اس ویلے میں سہاگا مار نہ سکدا، میں جھوٹیاں کن چڑھدا ہاں۔ اس واسطے میں جوگاں واہیاں ہلاں تے، میں گاہ پھلیاں تے گاہیا اے، ہئی چون سواد سہاگے دا۔ کئی واری کنکاں کیریاں ہن، ہتھ نال وساکھ وی کیتا اے۔ میں گڈے ڈھوئے کھلواڑے تے، سارے پڑ تے مانجھا وگدا ہا۔ میں ڈٹھا ڈھیری باندی نوں، میں اس ویلے دا بندہ ہاں۔ چوہدری ریاض صاحب دی نذر شعر کہ بہوں ستھری دیرے داری آ، ہک قوم دے وچ سردار ہوندا اے۔ ہئی نا، ہن تے ہر بندہ سردار ہے۔ بہوں ستھری دیرے داری آ، ہک قوم دے وچ سردار ہوندا ای۔ اوہدے منہ چوں جیہڑی نکلے آ، اس گل تے پہرا دپدا ہا۔ اوہدا رشتہ قوم گنیندا نا، اوہدا لام دی لاج وکھیندی آ۔ میں اس ویلے دا بندہ ہاں، میں اسے وجہ توں اج اس مشاعرے تے آیا کھلا، اوہدا لام دی لاج وکھیندی آ۔ خدا دی قسم ہے، اوہدا لام دی لاج وکھیندی آ۔ اوہدا لام دی لاج وکھیندی آ۔ اور میں اس ویلے دا بندہ ہاں، یار انجے کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری نا، اوہدا تھیں دیاں دھیاں بھیناں اچ کوئی فرق کسے نوں نہ لگدا۔ وڈا سانگا ای پگڑی وٹی دا، دوئی ساہ چا وکھری گھوڑیاں دی۔ بھاویں خون دا رشتہ نہ ہوندا، بندے پیو دادے نوں ویہدے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں، اور میں ایویں گل نہیں کر چھوڑی، میں دوویں ویلے ویکھے ہن۔ میں ایویں گل نہیں کر چھوڑی، میں دوویں ویلے ویکھے ہن۔ اج آیا ہے دور مشیناں دا، او دیرے داری مک گئی ہے، نہیں لجاں رہیاں لام دیاں، ہر کہیں نوں آپو اپنی ہے۔ میں انجم روز سوچیندا ہاں، میں کس ویلے دا بندہ ہاں۔ میں آخر تے ایک چیز اپنے استاد، اپنے دادا استاد جناب غلام محمد مشتاق ناگا صاحب ہوراں دی ایک غزل دے دو شعر بطور فرض، کیونکہ اے جیہڑا نا استاداں نوں زندہ رکھن واسطے اساں ہی حاضریاں لوانیاں نے۔ او آہدا ہے کہ نشانی تیرے پیاراں دی سنہری کالیاں ونگاں۔ واہ جی واہ۔ اسے دے لئی اچیچے میں لاہوروں جا لئیاں ونگاں۔ سکندر بھائی، نشانی میرے پیاراں دی سنہری کالیاں ونگاں، اسے دے لئی اچیچے میں لاہوروں جا لئیاں ونگاں۔ میں جیہڑی گل سناونی چاہنا کہ اے ونگاں وی حسیناں دا عجب سستا تماشا اے۔ اے ونگاں وی حسیناں دا عجب سستا تماشا اے۔ کدی چڑھوا لئیاں ونگاں، کدی تڑوا لئیاں ونگاں۔ کدی چڑھوا لئیاں ونگاں، کدی تڑوا لئیاں ونگاں۔ اور جیویں چھما چھم چھم مکاناں تے جیویں بارش برسدی اے۔ چھما چھم چھم مکاناں تے جیویں بارش برسدی اے۔ جداں ساون دی یاد آوے، اداں چھنکا لئیاں ونگاں، اداں چھنکا لئیاں ونگاں۔ اور سارے دوستاں نوں ایہہ شعر سناون واسطے میں ایہہ ساری جسارت کیتی ہے کہ شرارت نہیں عبادت ہے، متاں غیراں دے پیر آون۔ شرارت نہیں، شرارت نہیں عبادت ہے، متاں غیراں دے پیر آون۔ شرارت نہیں عبادت ہے، متاں غیراں دے پیر آون۔ تساں بھنیاں اساں مشتاق چم کے چا لئیاں ونگاں۔ اے ہاں جی، جناب مہر جعفر انجم جٹیانہ صاحب، حاضری پسند آئی تے کرنا، انہاں نام تاڑی ماریا جائے۔ ہن نا بالکل تاڑا ہونا چاہیدا ہے بھائی، بھرپور اک وار مارو نا مڑ تاڑا۔ مہربانی بھائی جان، مہربانیاں۔ ہن نا صرف دو ہستیاں رہ گئیاں۔ نائب صدر محفل دے تے صدر محفل۔ ملا تمہید، اک ماحول بنیا کھلوتا ہے۔